الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا وقال الله عز وجل في موضع آخر إن الصفا والمروة من شعائر الله
فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. یا الہی جلد دکھا دے مدینہ، وہ کیسی بستی ہے. یا خدایا جلد دکھلا دے مدینہ، وہ کیسی بستی ہے. سنا ہے کہ وہاں دن رات تیری رحمت برستی ہے. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. احباب ذی وقار، تساں احباب دے سامنے سورہ حج دیاں 2 آیات طیبات اور سورہ البقرہ دی ایک آیا مبارکہ تلاوت کیتی گئی ہے. اللہ رب رحمان دی ذات اقدس نے اینا آیات طیبات دے اندر دین اسلام دے ایک مضبوط رکن دا تذکرہ فرمایا. حضرات گرامی، جس طرح صاحب استطاعت تے قربانی فرض ہے، واجب اور لازم ہے، صاحب نصاب اور مالدار تے 1 سال گزرن تو بعد زکوٰۃ فرض ہے، واجب اور لازم ہے. ایویں دین اسلام دے اندر صاحب استطاعت تے ہر ذات راہ رکھن والے تے حج بیت اللہ دا عظیم رکن بھی فرض ہے. نبی کریم علیہ تحیت و تسلیم نے فرمایا، بنی الاسلام علی 5، اسلام دی بنیاد 5 چیزاں تے مشتمل ہے، اور اونا ارکان 5 دے اندر ایک بنیادی رکن حج بیت اللہ دی ادائیگی ہے. آپ علیہ السلام نے ارشاد فرمایا، یا ایھا الناس، اے لوگو، قد فرض اللہ علیکم الحج. ایتھے نہ بولو یار. قد فرض اللہ علیکم الحج، اللہ پاک نے تواڈے تے حج فرض کر دیتا ہے. فحجو، پس تم اس کا ارادہ کرو، حج بیت اللہ کی نیت اور اس کا قصد کرو. ایک شخص کھڑا ہویا، آپ علیہ السلام نو کہن لگا،
اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام، افی کل آمن، آپ خاموش نے۔ انہیں پھر پوچھیا افی کل آمن، آپ پھر خاموش نے۔ تیسری مرتبہ انہیں پھر وہی الفاظ دہرائے، اے محبوب افی کل آمن، کیا ہر سال حج فرض ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام نے خاموشی دا اظہار فرمایا۔ پتہ چلیا پیغمبر دا خاموش رہنا بھی دین ہے۔ اور بہتے سوال کرن تو بھی آپ علیہ السلام نے منع فرمایا ہے۔ اور خاموشی تو بعد آپ علیہ السلام نے فرمایا لو کنت نعم لوجبت، اگر میں نام کہہ دیندا یعنی ہاں کہہ دیندا تے اللہ نے ہر سال ہی تواڈے تے حج فرض کر دینا سی، اور تساں مشقت چ پہ جانا سی۔ لہذا میں محمد صلی اللہ علیہ وسلم مشقت چوں بچان آیا تے آسانی دا پیغام سنان آیا۔ تو میرے بھائی، حج کدے تے فرض ہے؟ مسائل فضائل سنن تو پہلا اے بات ذرا ازبر کر لو کہ حج دی ادائیگی مسلمان تے اسلام والے تے لازم ہے۔ اگر کوئی بندہ حالت کفر چ حج کردہ ہے، اوندا او حج اسلام قبول کرن دے وچ کفایت نہیں کرے گا۔ انہوں اسلام لے آن تو بعد دوبارہ پھر حج بیت اللہ دی ادائیگی دا مکلف ٹھہرایا گیا ہے۔ پہلے نمبر تے ایدہ مسلمان ہونا ضروری ہے۔ دوسرے نمبر تے اس بندے دا عاقل ہونا، سمجھدار ہونا اور دانشمند ہونا یہ بھی ضروری ہے۔ کسے مجنوں، دیوانے اور پاگل تے حج فرض نہیں۔ پہلے نمبر تے شرط اسلام ہے، دوسرے نمبر تے ایدہ عاقل ہونا، اور تیسرے نمبر تے حج دا فریضہ ادا کرنے والا بلوغت دی عمر نو پہنچ چکیا ہوئے۔ بلوغت تو پہلا حج فرض نہیں۔ جے کوئی بچہ حج کر لوے تے انہوں بلوغت تو بعد اگر استطاعت میسر ہے انہوں پھر اے فریضہ ادا کرنا پڑے گا۔ اور چوتھی شرط اس مسلمان دا عاقل ہونا، بالغ ہونا اور ایدہ آزاد ہونا بھی ضروری ہے۔ کسے غلام تے حج فرض نہیں۔ جے اس غلام نو غلامی چی حج دا موقع مل گیا تے جدوں آزاد ہو جائے، ذات راہ میسر آ جائے، ان پھر حج کرنا پڑے گا۔ اور پنجویں اہم شرط استطاعت ہونا، ذات راہ دا ہونا، ایدے کول اخراجات دا ہونا، اے ضروری ہے۔ اے 5 شرطاں ہون تے اللہ دی طرفوں حج لازم اور فرض ہے۔ دعا کرو اللہ اے شرائط جے موجود نے تے اے سعادتہ نصیب فرما دے دے۔ نبی کریم علیہ السلام دا فرمان گرامی سننا، آپ علیہ السلام نے
یہ بات بیان فرمائی، فرمایا نیت دے نال قصد کر کے ارادہ کر کے تین مقامات تو علاوہ اور کسے جگہ تے جانا اے جائز نہیں، درست نہیں۔ بندہ وقت نکال کے خصوصاً عبادت دی غرض دے نال اگر کتے جانا چاہے، تین مقامات ایسے نے، تین جگہ ایسیاں نے کہ تین مقامات تے تو آڈا سفر بھی، خرچ بھی اور لگیاں کڑیاں بھی اللہ نجات دا ذریعہ بنا دے گا۔ کوئی مشرق چ جائے، کوئی مغرب چ جائے، کوئی شمالن جنوبن جائے، کوئی ملک دے کونے تے جائے یا کسے شہر دے اندر جائے، کسے مندر مزار تے جائے، او دا ایک قصد باعث اجر نہیں، تینہ چیزاں تے میرے پاک نبی نے مور لا دیتی ہے۔ تسی قصد کرو گے، ارادہ کرو گے، سفر کرو گے، خرچ کرو گے، شب و روز بسر کرو گے، اللہ ایک ایک کڑی انہاں تینہ مقامات باعث نجات بنا دے گا۔ فرمایا مسجد الحرام، او مسجد حرام خانہ کعبہ بیت المقدس ہے، اور تیسری جگہ مسجد نبوی ہے۔ آپ علیہ السلام نے فرمایا مسجد حرام، مسجد اقصی، مسجد نبوی و مسجدی تو مراد میرے محبوب دی مسجد ہے۔ فرمایا اے تین چیزاں دا قصد کیتا جا سکتا ہے۔ دعا کرو اللہ عقیدے دی سمجھ نصیب فرمائے۔ ایتھے لوگ مہینوں خرچ کر کے ملک دے کونے تے ثواب لبن جاندے نے، ارادہ تن جاندے نے، خرچ کر کے جاندے نے، کاروبار اور دیگر اعمال چھوڑ کے اہل سمیت جاندے نے۔ میرے بھائی نیکی تیرے گھر دے اندر بھی مل سکتی ہے۔ اللہ رب العالمین سانو سمجھن دی تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، میں تو صحاباب دے سامنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حج دا اختصاراً تذکرہ کرانگا اور حج و عمرہ دے مختصراً فضائل بھی تو صحاباب دے سامنے رکھنا چاہنا۔ دعا کرو اللہ میرے سمیت سانو سارے انو اے سعادتہ نصیب فرمائے۔ اے موضوع اس لئے میں بیان کرنا ضروری سمجھیا، نہ جانے کہ دی درخواست اللہ دے ہاں قبول ہو جائے۔ رمضان بھی آن والا ہے، کچھ رمضان چ جان گے اللہ رمضان دے عمرے دا حج جنہ ثواب عطا کر دے گا۔ میرے اور تواڈے پیارے پیغمبر ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب مبارک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا زمین تے عبادت لئی پہلا گھر خانہ خدا کعبۃ اللہ بنایا گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے حکم دے نال خانہ کعبہ دیاں دیواراں اٹھائیاں۔ اللہ فرماندے نے اے میرے خلیل ہن کعبۃ اللہ دی تعمیر مکمل ہو چکی ہے، ہن منگنا تہاڈا کام ہے، عطا کرنا میں رب دا کام ہوئے گا۔ دین والا کون ہے؟ اللہ اکبر۔ اللہ ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں، اللہ اکبر۔ اللہ مکہ شہر نو امن والا بنا دے،
اللہ نے مکہ شہر نو امن والا بنا دیتا. اللہ اکبر اللہ. اللہ ایتھوں دے باسیاں نو پھلاں دا رزق عطا دے. اللہ نے پھلاں دا رزق بھی عطا فرمایا. اے میرے اللہ ایتھوں دے باسیاں نو پھلاں دا رزق دیویں, امن دا مرکز بنا دیویں. اللہ پوری دنیا دی توجہ دا اینو مرکز بنا دیویں. اللہ رب العالمین نے ایک ایک دعاواں ابراہیم نبی دیاں پوریاں کر دیتیاں نے. پھر کہو آواز سیٹ نہیں ہوئی, یہ کو کٹا دیو, بالکل بار بار نہ اٹھو, یہ آواز کٹا دیو. میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد مل کے ذرا کہو صلی اللہ علیہ وسلم. عرض کرنا چاہنا عرب شریف تو صدقے جائیے جتھے بکریاں یار چرائیاں. عرب شریف تو صدقے جائیے جتھے بکریاں یار چرائیاں. لکھ لکھ وار میں بوسے دیواں جتھے تلیاں یار نے لائیاں. اور عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو حکم فرما دیتا ہے, اے میرے پیارے خلیل ہن ایک اور حکم منو. اللہ او کیڑا حکم ہے؟ اللہ فرماندے نے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. اللہ فرماندے نے اے میرے ابراہیم پیغمبر اعلان کر دیو لوکاں نو حج لئی بلاؤ. اللہ میں کیویں حج لئی بلاواں, میرا آواز میرا بلاوا کیویں لوگ سنن گے؟ اللہ فرماندے نے اے میرے ابراہیم پیغمبر اے پہاڑ دی چوٹی تے چڑھ جاؤ, ایتھے آواز لگانا تہاڈا کم ہوئے گا, لوکاں نو ایتھے پہنچانا میں رب دا کم ہوئے گا. آپ فرماندے نے اللہ کریم نے فرمایا علیک الاذان وعلینا البلاغ. اے میرے پیغمبر تساں لوکاں نو بلاؤ. اللہ اکبر اللہ. تے جیڑی چوٹی تے نا جیڑی پہاڑی تے ابراہیم علیہ السلام نے کھڑے ہو کے پہلی بار حج لئی بلایا سی, اللہ نے ساریاں پہاڑیاں تو انہوں بلند کر دیتا ہے, اچھیاں کر دیتا ہے. اللہ اکبر اللہ. اللہ دی قسم حتیم دے قریبی ابراہیم علیہ السلام دیاں اے آوازاں اللہ نے درختاں نو بھی تے حجراں نو بھی سنا دیتیاں نے. اللہ اکبر اللہ. اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ ہے وَأَذِّن فِي النَّاسِ. اے میرے ابراہیم پیغمبر لوکاں نو حج لئی بلاؤ. تسی بلاؤ تا صحیح نام. پھر ویکھے آجے یَأْتُوکَ رِجَالًا کچھ پیدل آن گے وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ کچھ سواریاں تے آن گے, کچھ تگڑیاں سواریاں تے آن گے, کچھ لاگر سواریاں تے آن گے, کوئی پیادہ آن گے, کوئی میرے بھائی دور دراز تو آن گے. اللہ فرماندے نے اے میرے خلیل تساں میرے حکم دے نال آواز بلند کر دیو. اللہ دی قسم مفسرین نے لکھے آئے جنہ جنہ لوکاں نو اللہ نے حج دی توفیق دینی سی اللہ نے انہاں دیاں روحاں نو ابراہیم نبی دی اذان سنا دیتی ہے. اللہ اکبر اللہ. عرض کرنا چاہنا آؤ میرے بھائی بڑی عقیدت دے نال میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے عظیم حج دی داستان اختصاراً سناواں. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام مکہ نو فتح کر چکے نے, فاتح مکہ میرے پیارے نبی کریم علیہ السلام بن چکے نے. 8 ہجری مکہ فتح ہو چکے آئے. اگلے سال 9 ہجری
ہجری میرے نبی کریم علیہ السلام دی وفات تو پہلے آپ دے وصال تو 2 سال پہلے 9 ہجری میرے نبی کریم علیہ السلام نے مکہ فتح ہون تو اگلے سال اپنے یار نو بلایا، اپنے وفادار نو بلایا، اپنے محسن نو بلایا، کم نبیاں تو بعد سب تو عظیم انسان نو بلایا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صدیق انج کرو نا اپنے نال لوکاں نو لے لو، حج لئی چلے جاؤ، حج دے انہاں لوکاں دا قائد میں محمد نے صدیق نو بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی تو بعد نمبر کیدا ہے؟ صدیق دا نمبر ہے۔ پہلا حج دا قافلہ روانہ ہویا، 300 آدمی، بعض روایات دے اندر 400 آدمی شریک نے۔ جناب صدیق اکبر حج دے قافلے دی قیادت پہ کر دینے۔ میرے آقا علیہ السلام نے وصیتاں فرمائیاں، اللہ دی قسمیں میرے پیغمبر علیہ السلام نے وصیت فرمائی ہے۔ آپ فرماندے نے میرے صدیق مکے چ جا کے بیت اللہ چ اعلان کر دیویں اج تو بعد کوئی برہنہ طواف نہیں کر سکے گا، کوئی ننگیاں طواف نہیں کر سکدا، کوئی اج تو بعد مشرک بندہ بھی خانہ خدا دے اندر نہیں آ سکدا۔ حضرت صدیق اکبر نے میرے نبی دا ایک ایک اعلان سنا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا ایک او بھی ویلا آیا میرے نبی دے یار حضرت عمر جراح رضی اللہ تعالیٰ عنہ عمرہ دی سعادت لئی جان لگے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے عمر ایک میری بھی گزارش ہے۔ میرے آقا علیہ السلام الوداع فرما رہے نے، آپ فرماندے نے اے میرے عمر تو اللہ دے گھر دیاں زیارتاں لئی جا رہے ہیں۔ میرے نبی مدینے بیٹھے نے، حضرت عمر فاروق مکہ معظمہ آ رہے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے عمر تو مکے چلے آئے، اللہ دے گھر دیاں حاضریاں پان چلے آئے، لا تنسانی فی دعائک یا عمر۔ اے میرے عمر جدوں اللہ دے کر جائیں اوتھے میں محمد لئی بھی دعا کری صلی اللہ علیہ وسلم۔ پتہ کی چلیا اس راہی مسافر دی دعا انبیاء نو بھی پسند ہے، اللہ رب العالمین دے ہاں بھی مقبول ہے۔ آؤ عرض کرنا چاہنا اے 9 ہجری دے اندر قافلہ حج تو واپس آ گیا۔ میرے نبی کریم علیہ السلام نے اگلے سال حج دا ارادہ فرمایا۔ میرے نبی کریم علیہ السلام نے ایک کوئی حج کیتا ہے نا 10 ہجری دے اندر میرے سونے نبی نے حج کران دا ارادہ فرمایا۔ میرے پیارے نبی کریم علیہ السلام دے ارادے ول ویکھ کے میرے نبی دے اصحاب بھی تیار ہو گئے، حتیٰ کہ میرے نبی کریم علیہ السلام دے نال صحابیات بھی تیار ہو گئیاں۔ اللہ اکبر، اللہ مشرق والے نو پتہ چلیا، مغرب والے نو پتہ چلیا، عرب دیاں بستیاں اعلان ہو گیا اس سال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حج دے قافلے دی قیادت فرما رہے نے۔ سارے سعادتاں سمجھیاں، ایک میرے نبی دے کول بی بی آئی، بڑیا خاتون آئی، ایدہ نام سیدہ ام سنان رضی اللہ تعالی عنہ ہے۔ عرض کر دیے اللہ دے نبی تسی حج دا ارادہ بنایا ہے، میری اسواری کمزور ہے، میری طبیعت بھی کمزور ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بی بی تو رمضان چ عمرہ کر لیں، اللہ تیرا حج بنا دے گا۔ اللہ اکبر، اللہ دعا کر لئیے رمضان دا پاک مہینہ ہووے، کہو آمین۔ رمضان دا پاک مہینہ ہووے، پہلا مکہ تے پھر مدینہ ہووے، دل چاہندا اے اوتھے جینے نو، ربا لے چل مکے مدینے نو، تیرا مکہ شہر نرالا ہے، تیرا مکہ شہر نرالا ہے، جتھے
جتھے جمیا کملی والا ہے دل چاہتا ہے زمزم پینے نو ربا لے چل مکے مدینے نو عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام نے حج دا ارادہ فرمایا 1 لاکھ تو زائد لوگ مدینے چ میرے نبی پاک علیہ السلام دے نال تیار ہو گئے میرے آقا علیہ السلام نے ارادہ فرمایا صحابہ بھی شامل نے میرے نبی پاک علیہ السلام دے نال نوجوانہ دی جماعت بھی شامل ہے اکابرین بزرگ صحابہ بھی شامل نے میرے آقا علیہ السلام نا مدینہ تو باہر نکلے ذوالحلیفہ نامی مقام مدینہ طیبہ تو کوئی 5-6 میل دے فاصلے تے ذوالحلیفہ نامی مقام ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ذوالحلیفہ نامی مقام تے رات بسر کی تھی صحابہ نے بھی اتھے رات گزاری میرے نبی کریم علیہ السلام نے فجر دی جماعت نماز ادا فرمائی میرے پیارے نبی کریم علیہ السلام نے غسل فرمایا غسل فرمان تو بعد نا میرے پاک نبی علیہ السلام نے 2 چادراں منگوائیاں جنہوں احرام کیا جاندہ ہے میرے نبی کریم علیہ السلام نے احرام زیب تن فرمایا اس تو بعد نا میرے نبی کریم علیہ السلام نے ذوالحلیفہ نامی مقام تے 2 رکعت نماز ادا کی تھی میرے نبی کریم علیہ السلام نے 25 ذوالقعدہ 25 ذوالقعدہ نو میرے نبی کریم علیہ السلام نے ذوالحلیفہ نامی مقام تو مکہ معظمہ دا سفر جاری کیتا میرے نبی کریم علیہ السلام 25 ذوالقعدہ تو آپ ذوالحلیفہ نامی مقام تو نکلے تے 3 ذوالحج نو میرے آقا علیہ السلام مکہ معظمہ پہنچے میرے نبی کریم علیہ السلام مکہ معظمہ اپنی اونٹنی تے پہنچے نا میرے نبی کریم علیہ السلام قصوہ نامی سواری تے سوار نے حضرات گرامی آؤ توجہ فرمانا باب بنی شیبہ دے وچوں میرے نبی کریم علیہ السلام اس رستے گزرے میرے آقا علیہ السلام سب تو پہلا حرم پاک دے اندر آئے میرے آقا علیہ السلام نے حرم پاک دیاں زیارتاں کیتیاں اللہ میرے تو آڈے مقدر فرما دے میں اللہ دی قسمیں جڑا حلال کمائی دی وجہ تو رزق حلال تے سونے طریقے نال لیت دے نال حج دا فریضہ ادا کرنی جاندا ہے اللہ پہلی نظر تے او دے گناہ معاف کر دیندا ہے بشرطے کہ او دی نیت درست ہوئے او دا پہننا او دا اخراجات او دا میرے بھائی زادرہ تقوی تے مشتمل ہوئے اور ایک گل یاد رکھیں آجے ذرا قرآن دی آیت اللہ فرمان دینے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى فَاتَّقُونِ يَا أُولِي الْأَلْبَابِ اللہ فرمان دینے میرے کردیاں زیارتاں آن والے ہو میرے کرداں ارادہ رکھن والے ہو حج بیت اللہ عمرہ دیاں زیارتاں تے ارادہ رکھن والو اللہ فرمان دینے واتا زوادو زادرانہ لے لو تو انو منگنا نہ پہ جائے بعض حالات ایسے بھی آئے کہ کچھ لوگاں نے نا اے ارادہ کیتا پہنچاتا اللہ نے دیتا اوتھے جا کے نا انہاں نو سوال کرنا پیا انہاں نو لوکاں دے کولوں منگنا پیا اللہ رب العالمین نے آیت نازل فرما دیتی اللہ فرماندے نے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى اللہ فرماندے نے زادرہ دا خوب اہتمام کر لو کیونکہ اوپر والا ہاتھ نیچے والے تو بہتر ہے اللہ فرماندے نے بہترین زادرات تقوی تے تقوی دا لفظ کیوں بولیا گیا کیونکہ سوال کرنا قرض چوک کے اے فریضہ ادا کرنا تقوی دے خلاف ہے اس واسطے نا میرے بھائی بہترین زادرات تقوی اختیار کرو اللہ اکبر اللہ آؤ عرض کرنا چاہنا میرے او تواڈے پیرو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 10 ہجری ارادہ فرمایا میرے آقا علیہ
सलाम ने अल्लाह दे करते नजर पाइया। मेरे पाक नबी सलाम ने खाना काबा दा तवाफ फरमाया, आप सलाम ने बैतुल्ला दा तवाफ फरमाया है ना। ते मेरे आका सलाम की पढ़ते ने सुबहानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर। तवाफ कर देने अल्लाह दी कसमें एक एक कदम ते 10 गुनाह माफ हुंदे ने, 10 दर्जे बुलंद हुंदे ने ते 10 नेकियां भी मिलदियां ने। ते जे ओथे तू पढ़े सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर, अल्लाहु अकबर अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम हजरे अस्वद दे कोल आए। मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम ने हजरे अस्वद दा बोसा दिता है। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने हजरे अस्वद नू बोसा भी दिता है ते दूरों भी सलाम कीता है। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया ए जन्नती पत्थर है, क़यामत दा दिन होएगा, मैदान महशर दे अंदर बड़ी शान और शौकत नाल लिआंदा जाएगा। एदियां 2 अखियां होणगियां, एदी जुबान होएगी। जिन्ने जिन्ने ईमान नाल तौहीद दी मेरे भाई दौलत नाल इनू तकिया है, एदी सिफारिश अल्लाह कबूल फरमाएगा। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने बोसा दिता है। हजरे अस्वद नू किसे सवाल कीता तेरा रंग क्यों इन्ना काला है, तेरे विचों केड़ी खूबी है, तेनू चुम्मन वाला जग सारा है। हजरे अस्वद ने बोल जवाब दिता मेरी शान भी सब तो आला है, मैनू सारी दुनिया इसलिए चुमदी है, मैनू चुम गया कमली वाला है। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने हजरे अस्वद नू बोसा दिता। हाय उमर दी जुर्रत तो कुर्बान जावां, उमर दे अकीदे तो कुर्बान जावां, जेड़ा पत्थरां नू पूजन वाला सी अज सोने पत्थर नू मुखातब करके की आंदा है हजरे अस्वद मैं पहले वाला उमर नहीं रहा, हुण मैं पत्थरां नू पूजना छोड़ के दरे खुदा ते अगे चुकना शुरू कर दिता है। हजरे अस्वद नू मुखातब करके सैयदना उमर की आंदे ने इन्नी आलमु अन्नका हजर, मैं जानना तू पत्थर है। पत्थर कोई नफा दे सकदा? बोलो कोई नुकसान दे सकदा? पत्थर नुकसान ते नफे दा मालक नहीं, नफा भी अल्लाह दी तरफों है, नुकसान भी अल्लाह दी तरफों है। रब्बे काबा दी कसम है जिन्ना तौहीद दा इकरार कीता, तौहीद दा ऐलान कीता, जमीन गवाही देगी, हजरे अस्वद गवाही देगा, जमीन दे कोने कोने एदी तौहीद दी गवाही देंगे। ते जिथे तौहीद दियां गवाहियां आणगियां अल्लाह पाक रहमत दे मींह पा के जन्नत दे दाखले अता कर देवेगा। अर्ज करना चाहना हज भी ओदी कबूल है जिदा अकीदा ठीक है ना। आओ अर्ज करना चाहना मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने 7 चक्कर लगाए। और आओ ना अर्ज करना चाहना रुकने यमानी एक मुकाम है, पत्थर है ना, मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने एनू मस कीता है, यानी एनू छुया, एनू आप अलैहिस्सलाम ने अपना दस्ते नबूवत लाया। बाज लोग इनू भी बोसा देने की कोशिश करते हैं, हालांकि मेरे नबी करीम अलैहिस्सलाम ने बोसा नहीं दिता, इनू मस कीता है, इनू छुया है, हाथ लगाया है। मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने रुकने यमानी दा जदों मस कीता इंज करके हजरे अस्वद ते रुकने यमानी दे दरमियान मेरे आका जदों तवाफ करते ने आप दमे कदम हुंदे ने, आपकी दुआ पढ़ते ने रब्बाना आतीना फिद दुनिया हसना व फिल आखिरती हसना व किना अज़ाबन्नार। मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रुकने यमानी एक ऐसा मुकाम है जेड़ा बंदा इत्थे दुआ करदा है अल्लाह दी तरफों मुकर्रर फरिश्ते, एक फरिश्ता नहीं 700 फरिश्ते नहीं मेरे भाई 70,000 फरिश्ते ओदी दुआ ते आमीन कहंदे ने। इसलिए मेरे आका ने इत्थे दुनिया भी मंगी
آخرت بھی منگی ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار. اور اللہ دا قرآن آندا ہے جدوں میرے در تے آؤ ادو کثرت دے نال ذکر کرو. آؤ نہ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نا طواف کرن تو بعد حجر اسود دا بوسہ لین تو بعد رکن یمانی نو مس کرن تو بعد نا میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک مقام تے آئے جدا اللہ اپنے قرآن دے اندر تذکرہ کر رہے آئے. اللہ فرماندے نے فیہی آیاتم بینات مقام ابراہیم. آپ فرماندے نے ایدہ نام مقام ابراہیم ہے. حضرت ابراہیم علیہ السلام نے نا جدوں اللہ دا گھر بنایا تے اللہ رب العالمین نے نا اے جنتی پتھر ہے. احادیث دیاں کتاباں دے اندر لکھیا ہے ابراہیم علیہ السلام دے قدم مبارک آج بھی واضح اور ظاہر نے. اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام واسطے اے پتھر جنت دے وچوں بھیج دیتا ہے نا. اللہ اکبر اللہ. ابراہیم علیہ السلام خانہ کعبہ دیاں دیواراں اٹھا رہے نے تے اے پتھر اومیں اومیں بلند ہوندا جا رہا ہے. اللہ اکبر اللہ. ایتھے دیوار بنانی ہوئے ٹیکاں لگانیاں پیندیاں نے میرے بھائی مضبوط میرے بھائی اون دے واسطے نا دیگر اوزار تے میرے بھائی او دے اختیارات کرنے پیندے نے. اے سارے کم اللہ نے پتھر تو لے حضرت ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگے نے. اور آؤ عرض کراں میرے آقا علیہ السلام دے نال جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی موجود نے. حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی جی اے مقام ابراہیم ہے ایدے تے ابراہیم نبی علیہ السلام دے قدم مبارک نے. تے حضرت عمر فرماندے نے سونےو میرا جی کردا ہے ایتھے نماز ہی نا 2 رکعت پڑھ لئیے. اللہ نے جناب عمر دی خواہش دے مطابق قرآن نازل فرما دیتا. اللہ دی قسمیں عمر دی خواہش زمین تے ہوندی ہے قرآن فلکاں تو بن جاندا ہے. اللہ فرماندے نے میرے پیغمبر انج کر لو جویں میرا عمر کہندا ہے واتخذوا مقام ابراہیم مصلی. اونی دیر تک ایدا طواف مکمل نہیں جنی دیر تک مقام ابراہیم تے 2 رکعتاں نہیں ادا کرے گا. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا بندہ مقام ابراہیم تے اللہ دے سامنے آ کے نا قیام کردا ہے سجود کردا ہے اللہ کریم اینو ایک غلام کرن آزاد کرن دا ثواب دے دیندا ہے. میں فضیلت بھی دسنی چاہنا آؤ عرض کرنا چاہنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مقام ابراہیم تو بعد میرے نبی کریم علیہ السلام رکعتین ادا کرن تو بعد نا میرے آقا علیہ السلام اس مقام ول متوجہ ہوئے جنہ تذکرہ اللہ کریم نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم. اللہ رب العالمین نے ایک کوئی مقام تے صفا دا بھی تذکرہ فرمایا مروہ دا بھی ذکر فرمایا عظیم شاعر دا تذکرہ فرمایا حج دے مقام نو بھی واضح فرمایا عمرہ دی فضیلت نو بھی بیان فرمایا. اللہ رب العالمین نے فرمایا اے سب تو قیمتی عظیم عمل نفع والیاں چیزاں نے. اللہ فرماندے نے انہاں دے ذریعے میرا قرب حاصل کرو. آؤ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نا صفا پہاڑی تے آئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا جدوں صفا پہاڑی بلائی مقام تے وے نا نبی کریم علیہ الصلوۃ والسلام سبز رنگ دیاں میرے بھائی روشنائیاں ظاہر کر دیاں نے جتھوں تیزی دے نال چلنا ہے اما ہاجرہ دے وانگ چلن دی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تاکید فرمائی ہے نا. پھر اے مقام میرے بھائی صفا تو مروہ دے ول جائے گا اور درمیانی جگہ تے تیزی دے نال دوڑے گا ایویں نا اپنے 7 چکر مکمل کرے گا تے ملے گا کی اللہ رب العالمین اس بندے نو 17 غلاماں دی آزادی دا ثواب دے دے گا.
तिबरानी शरीफ दी हवाले दे नाल अर्ज करना चाहना, आओ मेरे भाई अर्ज करना चाहना, कोई ऐसा करम कमा मौला, पढ़ा एक ते लख बना मौला। आमीन ते कह दो। हाँ अल्लाह अकबर। अल्लाह अर्ज करना चाहना, तेरे ज़ौक़ दे हैं मुताबिक जुमले अर्ज करना चाहना, कोई ऐसा करम कमा मौला, पढ़ा एक ते लख बना मौला। अर्ज करना चाहना, तेरा मक्का शहर निराला है, जिथे जम्मिया कमली वाला है, ओदा रुतबा सब तो बालाए, उथे कमलियां वांग रुला मौला। कोई ऐसा करम कमा मौला, पढ़ा एक ते लख बना मौला। और बड़ा मुहब्बत भरिया जुमला है, ऐ शरबत संदल किस कम दे, ऐ शरबत संदल किस कम दे, मंगा जाम भरे जम जम दे, मेरे वगदे हिंजू तां थम दे, हरम पौड़ियां जल्द चढ़ा मौला। कोई ऐसा फजल दिखा मौला, पढ़ा एक ते लख बना मौला। अर्ज करना चाहना, जेड़े मस्जिद नबवी मीनारे ने, तेरिया रहमतां बाजू खलारे ने, जिथे लेटे नबी सुहारे ने, उन्हां गलियां दा दीदार करा मौला। कोई ऐसा करम कमा मौला, पढ़ा एक ते लख बना मौला। और मैं दुआ करना चाहना, अल्लाह अकबर। अल्लाह अर्ज करना चाहना, मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरी उम्मत दे लोगों, बार बार हज्जा उम्रे करो, बार बार उम्रे अदा करो। आप फरमाते ने, तुहाडे गुनाह भी मुक जाएंगे, तुहाडी गुरबत भी मुक जाएगी। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने हालांकि खर्चे होंदे ने, अखराजात होंदे ने, इसके बावजूद भी आप अलैहिस्सलाम ने फरमाया, तुसी कसरत दे नाल उमरा अदा करो, हज अदा करो ना। अल्लाह दी कसम, जिन्ना हदीस मुबारक नूं सुनिया, अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु, अल्लाह अकबर। अल्लाह कमजोर जे सहाबी ने, माड़ियां माड़ियां पिंडलियां ने, अल्लाह अकबर। अल्लाह इन्हां दी सीरत दे अंदर लिखिया है, इन्हां अपनी जिंदगी दे अंदर 1000 उम्रे दियां सादतां हासिल कीतियां ने। हजरत सुफियान बिन उयैना रहीमहुल्लाह इन्हां दे मुतल्लक लिखिया है कि 11 साल दी उम्र सी, इन्हां नूं ना अल्लाह ने अपने घर दी ज़ियारत नसीब फरमाई, ते इंज करके ना 11 साल दी उम्र है, हदीस दा तालिबे इल्म है, ते खाने काबा दे करीब दुआ करदे ने, अल्लाहुम्मा ला तजअलहु आखिर मिनकल अहद। अल्लाह, ए तेरे दरबार च मेरी आखिरी हाजरी ना होवे। अल्लाह, ए तेरी ज़ियारत, तेरे घर दी ज़ियारत अखीरली वार ना होवे। यानी मकसद की सी, अल्लाह फिर दिखाई हर बारी ना ए उमरा दी सादत हासिल करदे ने। अल्लाह अकबर। अल्लाह हजे बैतुल्ला ले जाते ने, 11 साल तो लैके ना 20 साल गुजर गए, 30 बरस गुजर गए, 50 बरस गुजर गए ना। अल्लाह दी कसम है 90 साल दी उम्र हो चुकी है, ते इन्हां नूं अल्लाह पाक ने इसे ही दुआ दी बरकत दे नाल हर वेले फेरियां नसीब कीतियां सी। 91 साल दी उम्र जदों होई ना, अल्लाह अकबर। अल्लाह इन्हां दा मेरे भाई अल्लाह रब्बुल आलमीन दे सामने ये आखिरी फेरा सी, फिर दुआवां करना चाहते सी, लेकिन इन्हां दे तलमीज़ा ने, इन्हां दे शागिर्दां ने लिखिया है, हजरत फरमांदे ने, मैं इस वेले भी दुआ करनी सी, पर मैं अल्लाह को मंगन तो शर्मा गया, झक गया। अल्लाह तो मंगन लगे, शर्माना ते नहीं चाहिए। अल्लाह की तरफों ही ना कई बारी अल्लाह भी बोलने की इजाजत नहीं देता। अल्लाह रब्बुल आलमीन की कसम है, 11 साल की उम्र तो लैके जनाबे सुफियान बिन उयैना ने 91 बरस की उम्र तक ना एक घट 80 उम्रे वारो वारी कीते ने। अल्लाह ने सादतां नसीब कीतियां ने।
ایک قسمت مقدر دی بات ہے. آؤ عرض کرنا چاہنا میرے بھائی آؤ, میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری آپ نے فرمایا میرے صحابہ میری امت دے لوگوں, جڑا اللہ دے گھر دا راہی ہے, جڑا اسلام دا دین دا محافظ ہے, اپنے وطن دا محافظ ہے, الغازی فی سبیل اللہ, فرمایا جڑا غازی ہے مجاہد ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے مجاہد اے اللہ دے دین واسطے اپنے اسلام دی مضبوطی واسطے نکلن والا مجاہد غازی بھی اللہ دا مہمان ہے. دعا کرو اللہ ساڑے وطن عزیز دی حفاظت فرمائے, اللہ ملک دے محافظہ دی حفاظت فرمائے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غازی مجاہد اللہ دا مہمان ہے, والحاج والمعتمر, جڑا حاجی ہے جڑا عمرہ ادا کرنے والا ہے اے بھی اللہ دا مہمان ہے. اے آپ نہیں آئے, اللہ نے بلایا تے آئے نے, انہیں اللہ دے مہمان جو منگن گے اللہ عطا کر دے گا. اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صفا مروہ دی سائی تو بعد نام تحلیق والا مبارک عمل اختیار کیتا. میرے نبی کریم علیہ السلام نے اپنے سر دے بال منڈوائے. میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے تحلیق دی تاکید فرمائی ہے, سر منڈوان دی تاکید فرمائی ہے نا. ایک میرے نبی پاک علیہ السلام دا صحابی عرض کردا ہے اللہ دے نبی جڑا تحلیق کرواندا ہے انہوں کی ملے گا؟ میرے آپ علیہ السلام نے فرمایا اللہم ارحم المحلقین, اللہ تحلیق کروان والے تے رحم فرما. اے آندا ہے سونے ہو جڑا تقصیر بال کٹواندا ہے او دے لئی بھی دعا کر دیو. میرے آقا علیہ السلام نے پھر فرمایا اللہم ارحم المحلقین, اللہ سر منڈوان والے تے رحم فرما. اے آندا ہے سونے ہو تقصیر والے واسطے بھی دعا کر دیو. آپ نے پھر فرمایا اللہ تحلیق سر منڈوان والے تے رحم فرما. آپ علیہ السلام نے چوتھی مرتبہ فرمایا اللہم ارحم المقصرین, اللہ جڑے مقصرین بال کٹوان والے نے انہاں تے بھی رحم فرمائی. بہتی دعا تے محلقین واسطے کیتی ہے. آؤ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ تحیت و تسلیم نے تحلیق والا مبارک عمل کرن تو بعد نام زمزم دی فضیلت بیان فرمائی. صحابہ کرام نو ایدی عظمت تے مقام سمجھایا. اللہ اکبر. اللہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عمرہ دے مبارک عمل مختصراً عرض کرن تو بعد میں دسنا چاہنا. آؤ میرے اور تساں دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے اے سعادت حاصل کیتی انہیں کسے نو دکھ نہ دیتا, نہ فرمانی نہ کیتی, انہیں کوئی بےہودہ گوئی نہ کیتی, انہیں کوئی بغاوت سرکشی فسق و فجور نہ کیتا. میرے نبی کریم نے فرمایا راجا کا یوم ولدتہ امہ, جدوں اے اللہ دا مہمان لوٹے گا اللہ پاک اینو انجی گناہاں تو پاک کر دے گا جی میں دنیا دے اندر آج نے جنم لے آئے. جی میں چھوٹا جہا بچہ جنم لین والا گناہاں تو پاک ہوندا ہے, ایویں اے بھی اللہ دی قسم سعادتاں والا گناہاں تو پاک ہو جاندا ہے. میرے نبی کریم علیہ تحیت و تسلیم نے فرمایا او بندہ جڑا اللہ دے گھر دی زیارت نہیں نکلدا ہے, حج دے فریضہ لئی جاندا ہے, عمرہ دی ادائیگی واسطے جاندا ہے, میرے آقا علیہ السلام نے فرمایا اینو رستے چ موت آ جائے, اس عظیم فریضے دے دوران موت آ جائے, میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دے دن اسی حالت وچ اٹھایا جائے گا. اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا میدان عرفات میرے نبی پاک علیہ السلام دے صحابہ ہیں. اللہ دے نبی اے تواڈا صحابی اپنی اونٹنی تو گریا ہے, ایدی کمر ٹوٹ گئی ہے, اے جام شہادت نوش کر گیا ہے, دسو ایدا کی کریے؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اینو نہیں دوواں میرے بھائی آپ علیہ السلام نے فرمایا اینا دوواں کپڑیاں دے اندر ہی احرام دی حالت دے اندر ہی دفن کر دیو, ان دا چہرہ ان دے سر تے میرے بھائی کپڑا نہ دین دا حکم فرمایا. میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا
احرام سمیت اٹھایا جائے گا تے تلبیہ پڑھدیاں اٹھایا جائے گا. اللہ اکبر اللہ. اے جدوں تلبیہ پڑھن والا حاجی پڑھدا ہے لبیک اللہم لبیک، اللہ دی قسمیں حج دا مبارک عمل توحید سکھاندا ہے. توحید سکھاندا ہے نا. اللہ تیرا کوئی شریک نہیں، میں حاضر ہاں. اللہ اکبر اللہ. حج ہور کی سکھاندا ہے؟ موت دا پیغام دیندا ہے، موت دی تینوں تلقین کردا ہے. اوے اج تو زندہ ہے، دولتاں والا ہے، تیرے کول بڑی دولت ہے. اج تو دفن ہون دے ذرا منظر بھی یاد کری، جدوں تینوں کفنی دینی انج دا ہی کپڑا پہننا پائے گا. حج موت دی میرے بھائی یاد دلاندا ہے، حج سادگی دا درس دیندا ہے، مساوات دا تے آپس دے اندر اتفاق و اتحاد دا توحید دا درس دیندا ہے، اللہ دے راستے وچ خرچ کرن دا درس دیندا ہے، حوصلہ قوت تے صبر دیاں میرے بھائی عادتاں انسان دے اندر پیدا کردا ہے. اے بندہ اپنی زبان چوں پڑھدا ہے لبیک اللہم لبیک. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اگر ایندہ رزق پاکے تے توحید والا ہے، اے دے نال درخت بھی تے شجر بھی حجر بھی پڑھ دینے. کی پڑھ دینے لبیک اللہم لبیک. تے جڑا رزق حلال دے نال صحیح عقیدے دے نال اللہ دے گھر دیاں حاضریاں پائے گا، ایندی تلبیے دی اے بول دی آواز لبیک دی آواز جتھوں جتھوں تک جائے گی، عرب دی اونی اونی زمین اے دے واسطے گواہیاں دین دی نظر آئے گی. عرض کرنا چاہنا اللہ اکبر اللہ. کنا سونا ہے یارو حرم میاں، تواڈے ذوق دے ہیں مطابق کنا سونا ہے یارو حرم میاں. میں اپنے برادرانوں مبارکباد دیندیاں اے جملہ عرض کرنا چاہنا میرے برادر بھائی عبد الحنان صاحب اور بھائی ابو بکر صاحب نا اسے مہینے چند دنوں تو بعد میں دعا کراں گا، میرے سمیت ساڑھے سارے لئی دعا کرنی ہے اور انشاءاللہ اللہ سانو بھی حاضریاں نصیب کر دیں. میرے ویر کہن لگے کہ تساں موضوع بیان کرو، انشاءاللہ میں حرم دے سائے دے قریب نا اے تواڈے الفاظ سناں گا. حضرات گرامی آؤ محبت کرنے والے چ نام لکھوا لئیے. کنا سونا ہے یارو حرم میاں، کنا سونا ہے یارو حرم میاں، جتھے پیر نہیں ہوندے گرم میاں اوتھے دل ہو جاندے نے نرم میاں. پڑھو لا الہ الا اللہ. لوکی پیار نال کرف طواف میاں، لوکی پیار نال کرن طواف میاں، اوتھے ہو جاندے نے گناہ معاف میاں، نالے دل ہو جاندے نے صاف میاں. پڑھو لا الہ الا اللہ. لوکی پیار نال چکر لاندے نے، لوکی پیار نال چکر لاندے نے، نہیں کسے نو ٹکر لاندے نے. لوکی پیار نال چکر لان میاں، لوکی پیار نال لاندے چکر میاں، نہیں مار دے کسے نو ٹکر میاں، نالے چم دے جنت دا پتھر میاں. پڑھو لا الہ الا اللہ. کڈا سونا شہر مدینہ ہے، کہو سبحان اللہ. مکہ ساڈا ایمان ہے، مدینہ ساڈی جند جان ہے. ایسے واسطے میں عرض کرنا چاہنا کڈا سونا شہر مدینہ ہے، کڈا سونا شہر مدینہ ہے، جنوں ویکھے ٹھر جاندا سینہ ہے، جویں انگوٹھی وچ نگینہ ہے. پڑھو لا الہ الا اللہ. میں کردا ہاں تیتھوں دعا مولا، میں منگدا ہاں تیتھوں دعا مولا، سانو مکہ مدینہ دکھا مولا، وچ حرم نماز پڑھا مولا، پڑھا ایک تے لاکھ بنا مولا. سونیاں گلیاں نے تیرے شہر دیاں، واہ واہ لذتی مکے مدینے دی.
جتھے تلیاں لگیاں نے یار دیاں وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا. اللہ فرماندے نے جیڑا مسلمان ہے عقل رکھن والا بھی ہے بالغ بھی ہے تے آزاد بھی ہے مستطیع یعنی ذات راہ رکھن والا ہے اندے تے نا میں حج فرض کر دیتا ہے. جی میں مالدار بندے تے قربانی زکات عشر واجب ہے ایویں حج بیت اللہ دا فریضہ بھی واجب ہے. دعا فرماؤ اللہ میرا تہاڈا نام بھی انہاں لوکاں چ لکھ دے جڑے میرے بھائی دوست و احباب اے سعادت واسطے جا رہے ہیں. اللہ قبول و منظور فرمائے. اللہ پاک انہاں دی اس محبت نو باعث نجات بنائے. اللہ پاک بار بار سانو اے مبارک عمل اختیار کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا